ہاتھ بلند کر کے سارے بولو سبحان اللہ۔ ساؤنڈ والے بڑے کم ہاتھ اٹھاندے نے کیونکہ انہاں دا روزانہ دا کام ہوندا ہے ہاتھ بلند کرنا۔ ہن ساؤنڈ والا نے بھی ہاتھ اٹھا کے سبحان اللہ بولی، ہن تسی بھی سارے بولو سبحان اللہ۔ سارے بولو سینے دا ٹل لگا کے بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین۔ اللہ نے فرمایا میں نے اس شہر دی قسم ہے، اللہ نے فرمایا اس امین شہر دی قسم ہے۔ عرض کریے یا اللہ اس شہر دیا قسمہ کیوں پیا چکنا آوے، اس شہر نو امین کر کیوں پکارے آوے۔ اللہ نے فرمایا ایویں ہی قسمہ نہیں اٹھا رہے آواں، ایدے وچ میرا یار وسدا ہے، ایدے وچ میرا یار وسدا ہے۔ فرمایا میرا او یار وسدا ہے جنوں میں صادق بھی بنایا وے تے امین بھی بنایا وے، جنوں میں صادق تے امین بنایا وے۔ آؤ مسلمانوں ذرا غور کریں آجے کٹی محبت دی بات ہے کہ جس شہر وچ میرے آقا آئے لے وہ شہر امین بن جاندہ وے، جس ماں دے شکم وچ آئے لے وہ ماں آمینہ بن جاندی۔ جس شہر وچ میرے آقا نے قدم رکھا ہے وہ شہر امین بن جاتا ہے، جس ماں دے شکم وچ آئے نے وہ ماں آمینہ بن جاتی ہے، وہ ماں آمینہ بن جاتی۔ گرامی قدر حضرات آؤ میں اختصار دے نال نبی کریم علیہ السلام دی ولادت با سعادت عرض کر دیواں۔ سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ سیدہ آمنہ پاک سلام اللہ علیہا آپ دا بچپن ہے تے آپ مدینہ طیبہ دے وچ نا بچیاں دے وچ کھیل رہی ہیں، تو اس ویلے مدینہ طیبہ دے وچ ایک عورت آندی ہے جدا نام ہے سودا بنت زہرا، جدا نام کی ہے سودا بنت زہرا۔ او عورت دا کمال اے وے کہ او عورت جدوں بھی آندی ہے آ کے لوگاں دیاں ہتھاں دیاں لکیراں ویکھدی ہے تے انہاں دیاں تقدیراں دسدی ہے۔ لوگ اپنے بچیاں نو لے کے آندے نے اپنے بچیاں دیاں ہتھاں دیاں لکیراں وکھا کے انہاں دیاں تقدیراں پوچھدے نے۔ جدوں بھی اس نے آنا مدینہ طیبہ دے وچ کوہرام مچ جانا، رش لگ جانا، لیکن جدوں سیدہ آمنہ پاک آپ بچیاں دے وچ کھیل رہی ہیں تے جدوں اعلان ہو گیا نا کہ لوگوں سودا بنت زہرا آئیے، آؤ آ کے اپنے بچیاں دیاں ہتھاں دیاں لکیراں وکھا کے تقدیراں پوچھ لو۔ سیدہ آمنہ پاک آپ دے کناں دے وچ جدوں آواز آئی نا تے آپ بھی دوڑ کے لگیاں آئیاں تے بچیاں دی قطار دے وچ کھڑیاں ہو گئیاں۔ سیدہ آمنہ پاک کی بچیاں دی قطار دے وچ کھڑیاں ہو گئیاں نے کہ میں بھی اپنے ہاتھ دیاں لکیراں وکھاواں، اور اندے کولوں تقدیراں پوچھا کہ میری تقدیر دے وچ کی لکھیا ہے، میری تقدیر دے وچ کی لکھیا ہے۔ آؤ مسلمانوں ذرا غور کریا جے کہ سیدہ آمنہ فرمادیاں نے کہ او لوگاں دے بچیاں دیاں ہتھاں دیاں لکیراں ویکھ کے تقدیراں پئی دسدی ہے، تقدیراں پئی دسدی ہے۔ حاضرین محترم جڑے ویلے سیدہ آمنہ پاک آپ فرماندے نے میری واری آئی وے، آپ فرماندے نے انہیں میرا ہاتھ پکڑیا وے، نالے ہتھ دیاں لکیراں ویکھدی وے، نالے سیدہ آمنہ دے چہرے ول ویکھدی وے، کدے ہتھ دیاں لکیراں ول ویکھدی وے، کدے سیدہ آمنہ دے چہرے ول ویکھدی وے، نالے بول کے کہنے لگی لوگوں اے بچی کون ہے؟ کسی نے آکھیا وہاں بن عبد مناف دی بیٹی آمنہ وے، کہنے لگی اے بچی بڑے نصیبہ والی ہے، اے بچی بڑے مقدرہ والی ہے۔ لوگاں نے آکھیا ہویا کیا؟ کہنے لگی حاضی النذیرہ او تولد النذیرہ، کہنے لگی میرا علم یہ کہنا وے اے بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے، بچی یا آپ نبی بنے گی تو یا کسی نبی دی ماں بنے گی۔ تو سیدہ آمنہ پاک دے بارے مشہور ہو گیا بچپن دے وچ کہ آمنہ کسی نبی دی ماں بنے گی، آمنہ کسی نبی دی ماں بنے گی۔ گرامی قدر حضرات ہویا کیویں کہ آقا کریم علیہ السلام دے دادا جان حضرت سیدنا عبد المطلب آپ فرماندے نے کہ میں ایک رات کعبے دے وچ، میں بالکل اختصار دے نال اگر اس نو تفصیل دے وچ بکھیراں تے بہت لمبا چوڑا مضمون ہے، لیکن میں اختصار دے نال عرض کر دیواں کہ حضرت سیدنا عبد المطلب آپ فرماندے نے کہ میں ایک رات کعبے دے وچ لیٹ گیا تے جدوں لیٹ گیا نا تے خواب وچ ایک سونا جہا بابا آیا تے بابا آ کے کہن لگا کہ عبد المطلب جدوں صبح جاگ جاویں نا تے اٹھ
اٹھ کے مدینہ طیبہ دے وچ چلا جاویں تیرا پتر عبداللہ جوان ہے تے اوتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہے انہاں دونوں دا آپس دے وچ نکاح کر دیویں انہاں دونوں دا آپس دے وچ نکاح کر دیویں گرامی قدر حضرات اسی اس کملی والے دا جشن کیوں نہ منائیے کہ جدوں میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے والدین کریمین طیبین طاہرین انہاں دا نکاح ہونا تے نبی آ رہے نے نبی آ کے کہہ رہے نے کہ تسی انہاں دا آپس دے وچ نکاح تے رشتہ کر دیا جے اور نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ دی جدوں ولادت دا ویلا قریب آیا تے نبی مبارکاں دین آ رہے نے کہ آمنہ تن مبارک ہوئے تو محمد مصطفیٰ دی ماں بننا والی کیوں نہ پھر اس کملی والدہ اسی جشن منائیے بلکہ آؤ میرے ذہن چ ایک دلیل آگے او میں عرض کر کے پھر میں اس گل نو اگے ٹورنا کہ اسی نبی کریم علیہ الصلوۃ والسلام دا جشن منانے ہاں ویسے سانو سنیاں نو تے دلیلاں دی ضرورت کوئی نہیں لیکن منکر میلاد جڑے ہوندے نے انہاں واسطے ساڈے کول دلیلاں اسی بڑیاں سانبھ کے رکھیاں ہوئیاں نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام تشریف فرما نے مجلس لگا کے بیٹھے نے تے آپس دے وچ گلاں پہ کردے نے ایک صحابی بول کے کہنے لگے کہ جدوں نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ولادت ہوئی نا سارے جہالت دے اندھیرے دور ہو گئے ہر پاسے چن آمنہ دا چمکدا سی ہر پاسے چن آمنہ دا چمکدا سی ایک صحابی بول کے کہنے لگے جدوں آقا کریم علیہ الصلوۃ والسلام دے نور دا ظہور ہویا نا جدوں آقا کریم علیہ الصلوۃ والسلام دے نور دا ظہور ہویا نا تے صحابی بول کے کہنے لگے کہ مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک ہر پاسے چانن ہی چانن ہو گیا ہر پاسے چانن ہی چانن ہو گیا ہن ایتھے مینوں حضرت سخی سلطان باہو رحمۃ اللہ علیہ آپ دا کلام یاد آ گیا جے اگر تہاڈا ذوق ہوے تے میں سنا دیواں بولو سبحان اللہ ہاتھ بلند کر کے سارے بولو سبحان اللہ تے عارفاں دے سلطان نے سیوا دے فرمایا کہ چڑھویں چنا چلا چڑھویں چلا تے کرے روشنائی تارے ذکر کرے دے تیرا ہو تارے ذکر کرے دے تیرا ہو جتھے چلے اے ساڈا چڑھے دا اوتھے قدر نہیں کچھ تیرا ہو تیرے جے چن روز سے چڑھے دے پر سانو سجنا باجے اندھیرا ہو تیرے جے چن روز سے چڑھے دے پر سانو سجنا باجے اندھیرا ہو جدے پیچھے میں اے جنم گوایا باہو او یار ملے ایک پھیرا ہو جدے پیچھے میں اے جنم گوایا باہو او یار ملے ایک پھیرا ہو نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ بیٹھے نے تے آپس دے وچ گفتگو پہ کردے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ولادت با سعادت دیاں گلاں پہ کردے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں آمد دیاں گلاں پہ کردے نے کتنے وچ حرامہ ٹورے ٹورے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی تشریف لے کے آ گئے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ تسی کی پہ کردے سو عرض کیتی سونیا اسی تہاڈے آن دا ذکر چھڑ کے بیٹھے سا ایک صحابی بول کے کہنے لگے کہ سونیا اسی تہاڈی ولادت با سعادت دیاں گلاں چھڑ کے بیٹھے سا ایک صحابی بول کے کہنے لگے کہ سونیا اسی تہاڈی آمد دا ذکر چھڑ کے بیٹھے سا بلکہ میں ہور آسان کر کے عرض کر دیواں تاکہ تہانوں گل سمجھ آ جاوے تے صحابہ کرام نے عرض کیتی کہ سونیا اسی تہاڈا میلاد منا کے بیٹھے سا سونیا اسی تہاڈا میلاد منا کے بیٹھے سا آقا کریم علیہ الصلوۃ والسلام نے جدوں انہاں جواب سنیا نا تے اللہ نے فرمایا جبریل جانا ہن میرے یار کولے پیغام لے کے جا عرض کیتی یا اللہ حکم ہوئے اللہ نے فرمایا جبریل میرے یار دا ذکر چھیڑ کے بیٹھے نے اے
مینوں اتنا پسند آیا انہاں دا ذکر کرنا کہ او تے زمین تے میرے یار دا ذکر چھڑ کے بیٹھے نے تے میرے یار نو پیغام دے کے سنیا اللہ فرما رہے ہیں تیرے یار تیرا ذکر چھڑ کے زمین تے بیٹھے نے کہ مینوں اتنے سونے پہ لگتے نے کہ میں رب عرشاں تے انہاں تے راضی ہو گیا رب عرشاں تے انہاں تے راضی ہو گیا وا گرامی قدر حضرات پھر اسی او کم کیوں نہ کریے کہ جڑا صحابہ کرام نے بھی کیتا اور اسی او کم کیوں نہ کریے جدے تے رب بھی راضی اور اس دا رسول بھی راضی جدے تے رب بھی راضی تے اس دا رسول بھی راضی تے اسی کیوں نہ پھر گلیاں محلیاں نو سجائیے ماہ ربیع نور شریف بلکہ جدو اے ماہ مکرم آندا ہے تے اس ماہ مکرم دی آمد اجے ہوندی ہے اجے بہت دور ہوندا ہے اجے آمد ہوندی ہے لیکن ساڈے عاشقاں دے دل تے خوشی نال پہلے جگمگا اٹھدے نے ساڈے عاشقاں دے دل تے خوشی نال پہلے جگمگا اٹھدے نے ساڈے گھر سج جاندے نے ساڈیاں گلیاں سج جاندیاں نے تے اسی تے اپنی گلیاں محلیاں نو سجا کے گلی گلی اعلان کرنے آ لوگاں نو بھی یہی دسنے کہ اسی اپنے گھرانوں کیوں سجایا وے کہ عید نبوی کا زمانہ آ گیا عید نبوی کا زمانہ آ گیا عید نبوی کا زمانہ آ گیا لب پہ خوشیوں کا ترانہ آ گیا لب پہ خوشیوں کا ترانہ آ گیا بلکہ جو اس ماہ مکرم دا چند طلوع آوے اسی تے اپنی گلیاں محلیاں نو سجا کے نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ دی آمد دا ذکر گلی گلی کرنے آ تے نالے لوگاں دے وچ اے وی اعلان کرنے آ کہ چل چڑھیا آمینہ دے لال دا چل چڑھیا آمینہ دے لال دا چل چڑھیا آمینہ دے لال دا کوئی بھی نہیں سونا سونے دے نال دا کوئی بھی نہیں سونا سونے دے نال دا اور چل چڑھیا آمینہ دے لال دا مک گیا دنیا تو راتا کالیاں مک گیا دنیا تو راتا کالیاں بلکہ میں تے اندے نال اے وی پڑھدا ہونا وا کہ نوری مکھڑا نال زلفا کالیاں اے نوری مکھڑا نال زلفا کالیاں اے نوری مکھڑا نال زلفا کالیاں صدقے واری جان ویکھن والیاں آؤ مسلمان و اختصار دے نال عرض کر دے ماں حضرت سیدنا عبدالمطلب فرما دے جڑے ویلے میری صبح اکھ کھل گئی میں مدینہ طیبہ ور دوڑا لگا دیتیاں نے جا کے اتھے لوگاں کو پوچھے آوے وہاں بن عبد مناف دا گھر کیڑا آوے جا کے دروازہ کھٹکھٹایا آوے جڑے ویلے وہاں بن عبد مناف آپ بارے آئے نے آپ دی نگاہ جڑے ویلے سیدنا عبدالمطلب دے چہرے تے پئی آپ بڑے راضی آئے نے نالے بول کے کہندے نے لج پالو اج ساڑے ویڑے کی میں آئے ہو اج ساڑے ویڑے کی کرنے آئے ہو آپ بڑے راضی ہوئے نے کہ اج کعبے دے متولی ساڑے بومے تے آئے نے جڑے ویلے سیدنا وہب بن عبد مناف آپ سیدنا عبدالمطلب نو لے کے اندر چلے گئے نے دونوں مکی تے مدنی کٹھے بیٹھے گئے نے آپس دے وچ گلاں پہ کر دے نے سیدنا عبدالمطلب بول کے کہنے لگے میرا پتر عبداللہ جوان ہے تواڈی بیٹی آمینہ جوان ہے میں انہاں دونوں دے رشتے نہیں آیا سیدنا وہب بن عبد مناف کہنے لگے لج پالو
آمینہ اج بھی تواڈی وے آمینہ کل بھی تواڈی وے آمینہ اج بھی تواڈی وے آمینہ کل بھی تواڈی ہے سیدنا عبد المطلب فرمان لگے لوگ بیٹیاں دے رشتے طے کر دین لوگ بیٹیاں دے نکاح کر دین پہلے بچے دا خاندان تے اس دا کردار پوچھ دین اس دی برادری پوچھ دین تساں پوچھیا بھی کچھ کوئی نہیں رشتے نہیں ہاں بھی کر دیتی ہے سیدنا وہب بن عبد مناف فرمان لگے لجپالو تسی اے یاد رکھیا جے جڑا بابا تواڈی خواب وچ آیا وے او بابا میری خواب وچ بھی آیا جڑا بابا تہاڈی خواب وچ آیا ہے او بابا میری خواب وچ بھی آیا ہے تے اے پیغام دے کے گیا ہے کہ ایتھے عبد المطلب آ رہا ہے اپنے پتر عبداللہ دے رشتے واسطے تے انہاں نو انکار نہ کریا جے اپنی بیٹی آمینہ دا رشتہ عبداللہ نال کر دیا اپنی بیٹی آمینہ دا رشتہ عبداللہ نال کر دیا جے گرامی قدر حضرات وقت دے مطابق رواج دے مطابق آقا کریم علیہ الصلوۃ والسلام دے والدین دا رشتہ ہو گیا نکاح ہو گیا شادی ہو گئی لیکن ہویا کی کہ شادی تو کچھ ہی عرصے تو بعد سیدنا عبداللہ آپ کچھ عرصے واسطے تجارت لے جا رہے تھے سیدہ آمنہ پاک آپ نو کہنے لگے کہ آمینہ میں کچھ عرصے لے تجارت واسطے جا رہے ہیں تے میں جلدی واپس آ جاواں گا لیکن ہویا اے کہ آپ تجارت واسطے گئے اتھے آپ دا انتقال ہو گیا آپ نے ایسی مرض لگی میں اختصار دے نال عرض کر رہا ہوں کہ اتھے آپ دا انتقال ہو گیا لیکن جدو آپ دے وصال دی اور انتقال دی خبر مدینہ طیبہ دے وچ پہنچی مکہ المکرمہ دے وچ پہنچی سیدنا عبد المطلب آپ دے کول جدو آپ دے انتقال دی آپ دے وصال دی خبر پہنچی نا تے آپ بڑے پریشان نے کہ بیٹی آمنہ نو میں کیڑے منہ نال جواب دیواں گا بیٹی آمنہ دی اجے نویں شادی ہے نواں نکاح ہویا ہے تے آمنہ نو میں کیویں دساں گا کہ عبداللہ دا انتقال ہو گیا ہے کہ جڑے عبداللہ دیاں اوڈیکا کر کے بیٹھی ہیں اس عبداللہ نے تے آنا کوئی نہیں حاضرین موجب سیدنا عبد المطلب آپ ٹورے ٹورے آ گئے آ کے سیدہ آمنہ پاک آپ دے سر دے شفقت ہاتھ رکھے آوے نالے آپ بول کے کہنے لگے بیٹی آمنہ آج صبر کرنا میں آج صبر دا دامن نہیں چھڑنا وے بیٹی آمنہ آج صبر کرنا وے سیدہ آمنہ عرض کر دیا نے بابا جی دسو تے صحیح ہویا کی وے دسو سے صحیح وجہ کی ہے کیڑی گل تے آج صبر کرنا وے تے سیدنا عبد المطلب فرمان لگے بیٹی آمنہ جسی عبداللہ دیا یوڈی کاپی کرنی ہے اسی عبداللہ نے آنا کوئی نہیں جسی عبداللہ دیا راما بے کے بیٹھی ہے اسی عبداللہ نے واپس نہیں آنا وے سیدہ آمنہ آپ دیا اکھیاں جو آنسو جاری ہو گئے آپ فرما دیا میں دن بھی پریشان رہنی آپ فرما دیا دن بھی روندیاں گزر جاندے میریاں راتاں بھی روندیاں گزر جاندیاں سیدہ آمنہ فرما دیا ایک رات ایسی آئی روندیاں میری اکھ لگ گئی خواب ایک سونا جیا بابا آیا آگے کہہ لگا بیٹی آمنہ رویا نہ کر بیٹی آمنہ رویا نہ کر سیدہ آمنہ فرما دیا میں عرض کی تھی بابا جی جندہ عبداللہ ورگا خامد دنیا تو ٹر جائے او بی بی روے نہ تے اور کیے گرے او بابا جی بول کے کہنے لگے بیٹی رونا میں تنو مبارک دینے آیا میں تنو مبارک دینے آیا سیدہ آمنہ عرض کر دینے بابا جی جندہ خامد دنیا تو ٹر جائے انہوں کا دیا مبارکہ پہ دے دے او بابا جی بول کے کہنے لگے بیٹی رونا میں تینوں مبارک دینے آیا تو محمد دی ماں بڑھن والی تو یس کملی والدی ماں بڑھن والی سیدہ آمنہ فرما دیا او بابا جڑے ویلے انہاں کہہ کے جان لگے آوے میں بابے نو پکار کے آواز لگا کے آکھے آوے بابا جی جاندی وار دس جو تسی ہوندے کون بابا جی نے پیچھے مڑ کے ویکھے آوے نالے بول کے کہنے لگی بیٹی آمنہ مینوں دھیان نال ویکھ لے میں رب دا نبی آدم آیا میں اللہ دا نبی آدم علیہ السلام آیا سیدہ آمنہ فرما دیا او بابا تے انہاں کہہ کے چلا گیا آپ فرما دیا جدو کملی والے آقا علیہ السلام آپ میرے شک میں اطہر دے اندر آ گئے آپ فرما دیا میرے گھر دا ماحول تبدیل ہو گیا
سارے گھر چ خوشبواں آندیاں نے سارے گھر چ خوشبواں دے ہلے آندے سیدہ آمینہ فرماندیاں نے میں اپنے گھر دے وچ چلنی ہاں کوئی پتھر میرے پاؤں دے نیچے آندا وے او پتھر پتھر نہیں رہندا بلکہ موم بن جاندا وے سیدہ آمینہ فرماندیاں نے میں پتھراں ول ویکھ کے آکھیا وے پتھروں یا جو تانوں کی ہو گیا وے تسی کیوں پہ موم بن دے ہو پتھراں چوں آواز آیا بنا پریشان نہ آیا اجے تے اسی پہ موم بننے آ اس محمد نو یا لین دے بڑیاں بڑیاں موم بن جانا اس محمد مصطفیٰ نو آ لین دے بڑیاں بڑیاں موم بن جانا ہے تے پھر بڑے بڑے موم بن جانے لیکن سیدہ آمینہ پاک آپ مزید فرما دیا نے کہ میں جدو بار گلی دے وچ نکلنی آنا تے اگو جانور راند ریوڑ آندا ہے نا تے جانور میں نو رستہ دے دیندے نے اگر کوئی جانور رستہ نہ دے تے ایک جانور دوسرے اپنی زبان دے وچ کہندا ہے کہ ہٹ جا انو رستہ دے دے ویکھ محمد مصطفیٰ دی ماں پہ دیکھ اس کملی والے دی ماں پہ آندی ہے گرامی قدر حضرات آج اگر کوئی غلامی رسول دا دعویٰ بھی کرے لیکن پھر بھی نعوذ باللہ آقا کریم علیہ السلام آپ دے والدین کریمین طیبین طاہرین انہاں دے بارے چ زبان درازی کرے تے پھر ان دے نالوں تے او جانور ہی چنگے نے جنہاں نو جانور ہو کے بھی پتہ چل گیا کہ محمد مصطفیٰ دی ماں دا مقام کی کہ آقا کریم علیہ السلام دی ماں دا مقام اور مرتبہ کیوے بلکہ میرا ایمان کہندہ ہے کہ آقا کریم علیہ السلام سیدہ آمینہ پاک آپ دے شکم اطہر دے اندر آئے نے تے آوازہ یہاں دیا ہون گیا فجاء محمد سراجا منیرا فجاء محمد سراجا منیرا فجاء محمد سراجا منیرا فصلوا علیہ کثیرا کثیرا فصلوا علیہ کثیرا کثیرا میرا دل ہے کہ جنہاں نو سمجھ نہیں آئی انہاں نو بھی آ جاوے کہ کسے پنجابی دے عاشق کولو تے پنجابی دے شاعر کولو اس دا ترجمہ نہ کروا لے یہ بولو سبحان اللہ ہاتھ بلند کر کے سارے بولو سبحان اللہ تے میرا ایمان کہندا ہے آوازاں آندیاں ہونگیاں کہ آ گیا ہے نور لے کے آ گیا ہے نور لے کے ظلمتانوں مٹان والا آ گیا ہے نور لے کے آ گیا ہے نور لے کے ظلمتانوں مٹان والا مل کے پڑھ لو آ گیا ہے نور لے کے ظلمتانوں مٹان والا درد ونڈدا اے ماڑیاں دے درد ونڈدا اے ماڑیاں دے روندیاں نو ہسان والا درد ونڈدا اے ماڑیاں دے درد ونڈدا اے ماڑیاں دے روندیاں نو ہسان والا گرامی قدر حضرات اگر ٹائم زیادہ ہوندہ تو پھر میں تو دسنا چاہیے کہ ولادت مصطفیٰ بیان کی میں ہوتی ہے لیکن کیونکہ ٹائم بالکل میں آخر تے ایک دو باتاں عرض کر کے میں اجازت چاہوں گا گرامی قدر حضرات سیدہ آمینہ فرما دیا نے کہ جدو آقا کریم علیہ السلام میرے شکم اطہر دے اندر آ گئے تے آپ فرما دیا نے کہ میرے سارے گھر چو خوشبواں دے ہلے آندے نے آپ فرما دیا نے کہ میرے سارے گھر دا ماحول تبدیل ہو گیا ہے سارے گھر دا ماحول تبدیل ہو گیا ہے تو سیدہ آمینہ فرما دیا نے کہ آقا کریم علیہ السلام آپ دی ولادت با سعادت دا ویلا جڑے ویلے
قریب آیا ہے نا تے آپ فرما دیا نے کہ میرے دل چ خیال آیا کہ مولا دنیا دی کوئی عام عورت بھی ہوے اون دے بچے دی ولادت دا ویلا جڑے ویلے قریب آندا ہے نا تے کوئی نہ کوئی خدمت لئی دائی بن کے آ جاندی ہے تے آپ فرما دیا نے کہ میں ویکھیا کہ میرے خدمت لئی کوئی دائی موجود نہیں تے میں رب دی بارگاہ چ عرض کیتی کہ مولا دنیا دی عام عورت ہوے تے اون دے لئی کوئی نہ کوئی خدمت لئی دائی بن کے آ جاندی ہے تے میں تے تیرے نبی دی ماں بنن والی ہوں میں تے تیرے نبی دی ماں بنن والی ہاں امام الانبیاء دی ماں بنن والی ہاں تے مولا میرے بچے دی ولادت دا ویلا قریب آ گیا لیکن دائی بن کے خدمت لئی کوئی نہیں آئی حاضرین موجم سیدہ آمینہ فرما دے میں رب دی بارگاہ چ عرض کیتی اعلی دنیا دی کوئی عام عورت ہوے اون دے بچے دی ولادت دا ویلا جڑے ویلے قریب آندا آوے کوئی نہ کوئی دائی بن کے خدمت لئی آ جاندے سیدہ آمینہ فرما دیاں نے میں رب دی بارگاہ چ عرض کیتی اے اللہ میں تے تیرے نبی دی ماں بنن والی ہاں میں تے امام الانبیاء دی ماں بنن والی ہاں اج میرے بچے دی ولادت دا ویلا قریب آ گیا ہے اج کوئی خدمت نہیں دائی بن کے نہیں آئی سیدہ آمینہ فرما دیاں نے میں ویکھیا اچانک چار چلمے کدیاں عورتاں ظاہر ہویاں نے آ فرما دیاں نے میں انہاں نوں پوچھیا تسی کون ہو تسی کدھر آیا جے انہاں تو سارے اج وڈیری بول کے کہن لگی آمینہ پریشان نہ آوی میں آدم دی بیوی ہوا آئی دوسری بول کے کہنے لگے میں ابراہیم دی بیوی سارا آئی تیسری بول کے کہنے لگے میں فرعون دی بیوی آسیہ آئی چوتھی بول کے کہنے لگے آمینہ پریشان نہ آوی میں عیسیٰ دی ماں مریم آئی میں عیسیٰ دی ماں مریم آئی سیدہ آمینہ فرما دیا نے میں انہوں نے پوچھیا وے تسی کدھر آیا جے کہن لگیا آمینہ مقدرات ناز کرنیا اسی محمدیاں دائیاں بن کے آیا اسی اس کملی والے دیاں دائیاں بن کے آیا حضرت سیدہ آمینہ فرما دیا نے نبی کریم علیہ السلام دی ولادت مسعادت ہو گئی آپ فرما دینے خرج منی نور آپ فرما دینے میں نور نو جنم دیتا وے آپ فرما دینے میں نور نو جنم دیتا وے آپ فرما دینے ایسا نور نکلے آوے کہ میں بیٹھی مکے وچ ملک شام دے محل پہ نظر آندے ملک شام دے محل پہ نظر آندے کیوں نہ پھر اسی آگئے کہ دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا سونا سویرا ہو گیا گرامی قدر حضرات آقا کریم علیہ السلام آپ دی ولادت مسعادت ہو گئی بس آخر ایک گل اما حلیمہ سعدیہ بولو سبحان اللہ اما حلیمہ سعدیہ دی اگل سنا کی اجازت نبی کریم علیہ السلام دی ولادت مسعادت ہو گئی اور دائیاں جوک در جوک آ رہی یعنی بچے لین مکہ المکرمہ دے وچ جو اس وقت دا معمول سی کہ دائیاں آ رہی یعنی لیکن حضرت سیدنا عبدالمطلب آپ نو حکم ہویا سی کہ عبدالمطلب دائیاں بڑیاں بڑیاں آن گیاں دائیاں بڑیاں بڑیاں آن گیاں پر میرا یار کسے داڑی دی گودی وچ نہ رکھیں بعد وچ ایک ماڑی جی حلیمہ آوے گی میرا یار او دی گود وچ رکھ دے
بعد ایک ماڑی جی حلیمہ آوے گی میرا یار او دی گودی وچ رکھ دے وی گرامی قدر حضرات اما حلیمہ سعدیہ آپ فرماندے نے کہ میں جدوں اپنے قبیلے تو چلی ہاں ساریاں دائیاں دے نال آ رہی ہیں لیکن ہویا اس طرح کہ آپ فرماندے نے کہ میں آپ بھی ماڑی سا میری ڈاچی بھی ماڑی سی کہ باقی ساریاں دائیاں اگے نکل گئیاں تے میری ڈاچی پیچھے رہ گئی تے آپ فرماندے نے کہ جدوں میں مکہ المکرمہ دی حدود دے وچ پہنچی ہاں تے ویکھیا کہ باقی ساریاں دائیاں بچے لے کے واپس آ رہی ہیں تے میری ڈاچی اجے مکہ المکرمہ دی حدود دے وچ بھی پہنچ دی ہے تے آپ فرماندے نے میں ہور پریشان ہو گئی کہ سارے بچے تے اے لے کے آ رہی ہیں تے میرے واسطے تے کوئی کسی امیر دا بچہ میرے واسطے تے بچہ ہی نہیں ہوے گا تے آپ فرماندے نے لیکن پھر یہ ہمت نہیں ہاری آپ فرماندے نے میں ٹری جا رہی ہوں تے نالے رب دی بارگاہ چ دعاواں کردی جا رہی ہوں کہ مولا اج حلیمہ تے کرم کما دیویں مولا اج حلیمہ تے کرم فرما دیویں تے اما حلیمہ فرماندے نے میں ٹری نا تے بیت اللہ دے کول چلی گئیاں تے بیت اللہ دے پردے پکڑ کے آپ فرماندے نے کہ میں آسمان والے ویکھیا تے آسمان والے ویکھ کے تے رو کے عرض کیتی کہ مولا میں آپ بھی ماڑیاں میری ڈاچی بھی ماڑی ہے میری ککھاں دی کلی بھی میں آپ غریب بنی ہاں تے مولا میں بہتا کچھ نہیں منگدی بس ایک رحمت دا قطرہ یا حلیمہ دی گودی وچ پا دے اج ایک رحمت دا قطرہ حلیمہ دی گودی وچ پا دے حاضرین مجمع حلیمہ فرماندے نے میں کعبے دے پردے پکڑ کے عرض کیتی رو کے عرض کیتی یا اللہ میں تے آپ بھی بڑی ماڑی آؤ میری ڈاچی بھی بڑی ماڑی عرض کیتی یا اللہ میں تے بڑی غریب بڑی میری ککھاں دی کلی میں بہتا کچھ نہیں منگدی بس ایک رحمت دا قطرہ میری گودی وچ پا دے قدرتی آواز آئی حلیمہ پریشان نہ آئو تو تے ایک رحمت دا قطرہ پہ منگنی اسی دو جہانہ دی رحمت تیری گودی چے پا دینی دو جہانہ دی رحمت تنو دے کے ٹورنا اما حلیمہ فرما دینے میں دعا ماں پہ کرنی ادھر آوازیں آئی جناب سیدنا عبدالمطلب آپ نے پکارے آوے آپ نے بارے آکے پکارے آوے کوئی دائی موجود ہے کوئی دائی موجود ہے اما حلیمہ فرما دیانے میں آواز دے کے آکے آوے جی حلیمہ موجود ہے جی حلیمہ موجود ہے سیدنا عبدالمطلب ٹورے آپ دے غریب آئے نے نالے آپ دے چہرے والے ویکھ دینے نالے مسکرا دینے نالے آپ دے چہرے والے ویکھے جا رہے نے نالے آپ مسکرائی جا رہے نے اما حلیمہ فرما دیاں نے میں پوچھے آویں بابا جی تسی ہس دے کیوں توڑے ہسن دی وجہ کی سیدنا عبدالمطلب بول کے کہنے لگے حلیمہ تو بڑے نصیبہ والی ہے تو بڑے مقدرہ والی ہے اما حلیمہ فرما دیاں نے میں عرض کی تھی بابا جی میں نو بھی دسو تے صحیح ہویا کیا سیدنا عبدالمطلب فرمان لگے حلیمہ دائیاں تے بڑیاں بڑیاں آیاں نے دائیاں تے بڑیاں بڑیاں آیا کے ٹر بھی گئیاں نے بچے لے کے واپس بھی چلیاں گئیاں نے پر قدرتی آوازیں آئی عبدالمطلب میرا یار کسے دائی دی گود وچ نہ رکھی بعد چک ماڑی جی حلیمہ آوے گی میرا یار او دی گود وچ رکھ دے وی عرض کیتی یا اللہ وجہ کی فرمایا او دی ککھاں دی کلی تے کچی آؤ پر ایمان بڑائی پکاوے ایمان او دا بڑائی پکاوے اما حلیمہ فرما دیاں نے جیڑے میرے نبی کریم علیہ السلام آپ نو لے کے میں اپنی ککھاں دی کلی چ گئی میری ساری ککھاں دی کلی روشن ہو گئی ہے ساری رات میری ککھاں دی کلی چ چاننے آندا ہے گوانڈن حضرت اما حلیمہ دے کولے آ گئی ہے آ کے کہنے لگی حلیمہ پہلے تیرے گھر وچ دیوا بلدا کوئی نہیں ہن تیرے گھر وچ دیوا بجھدا کوئی نہیں حلیمہ بڑیاں فضولہ خرچیاں کرن لگ پئی اما حلیمہ بول کے کہنے لگیاں آ میرے نال اندر چل منظر وکھانی اس گوانڈن نو لے کے اندر آ گئیاں نے آ کے کملی والے دے مکھ تو پردہ ہٹایا وے نالے بول کے کہنے لگیاں جدوں دا یہ سونا میرے ویڑے چ آیا وے میں تے دیوے چ تے بھی نہیں پایا جدوں دا یہ سونا میرے ویڑے آیا
میں تو دیوے دے وچ تیل بھی نہیں پایا وے۔ گرامی قدر حضرات، میری گفتگو مکمل ہوگی لیکن آخر دے بس چند اشعار جو میں اپنے ذوق دے مطابق میں پڑھدا ہونا، بالکل اپنے مخصوص انداز دے وچ اور بالکل دھیمے لہجے دے وچ میں پڑھنے نے، لیکن تہاڈی سبحان اللہ دی داد مینوں آنی چاہیے، لیکن تسی بڑے ہی پکے بندے ہو، میں مان گیا۔ ویسے پوری تقریر گزر گئی ہے، پورا گھنٹہ گزر گیا، تسی ایک نعرہ نہیں لگایا، بڑے پکے بندے ہو، صحیح گل ہے۔ ایسا مجمع میں نے پہلی دفعہ ملیا، اے بڑا یاد رہے گا میں۔ چلو ہن تسی بس صرف بولو سبحان اللہ، میں سنا دے وا تے اما حلیمہ سرکار نو لے کے آئیاں نے تے میرا ایمان کہندا ہے کہ منظر انج بنیا ہوے گا کہ گودی چکیا حلیمہ نے، اے گودی چکیا حلیمہ نے، سونے دا نام سن کے سر چک لے یتیمہ نے، اور عربی سلطان آیا، عربی سلطان آیا، نیویاں اچیاں دے سونا فرق مٹانا آیا، اے نیویاں اچیاں دے سونا فرق مٹانا آیا، اور راہ دسن اصولاں دا دنیا تے آیا اے سردار رسولاں دا، دنیا تے آیا اے دنیا تے سردار رسولاں دا۔ آؤ آخر تے میں گل مکا رہا ہاں، گھوڑے دے تاجدار نے بھی کمال کیتی وے تے آپ فرماندے نے کوئی مثل نہیں جانی دی، کوئی مثل نہیں جانی دی، رب آپ قسم چاوے او دی چڑھ دی جوانی دے، تے کوئی مثل نہیں ڈھولن دی، کوئی مثل نہیں ڈھولن دے، چپ کرے اتھا جا نہیں بولن دے، بس چپ کرے میرے علی اتھا جا نہیں بولن دے۔ آخر در رب تعالیٰ دی برکت اللہ رب العزت دی بارگاہ سے آخر دعا کریں گے کہ مالک کائنات حاضری قبول فرمائے، اور جتنے بھی بانیان نے اس محفل پاک دا اہتمام فرمایا اور جس کسی نے بھی تعاون فرمایا، جس حوالے دے نال رب تعالیٰ تمام دے گھراں دے وچ اپنی خاص رحمتاں اور برکتاں دا نزول فرمائے، اور تمام دا ایتھے مل بیٹھ کے ذکر اذکار کرنا قبول منظور فرمائے۔ آخر تے میں اے پیغام دیواں گا، اسی حضور علیہ الصلوۃ دے غلاماں اور الحمدللہ سنی اہل سنت والجماعت رب تعالیٰ نے سانوں پیدا فرمایا ہے، تے غلامی رسول دا دعویٰ اے وے کہ اسی نبی کریم علیہ الصلوۃ دی سیرت دا رنگ بھی اپنے آپ تے چڑھائیے، یہ سب تو ضروری ہے۔ تو اج اس محفل پاک دے وچ نیت اور پکا ارادہ کر کے جاؤ کہ انشاءاللہ اج تو ہی اسی 5 گانا نماز پابندی نال اسی ادا کریں گے۔ ایک مرتبہ مسجد وچ بیٹھ کے نیت کر لو، پکا ارادہ کر لو، انشاءاللہ رب توفیق عطا فرماوے گا کہ انشاءاللہ اسی 5 گانا نماز دی پابندی ادا کریں گے، اور نبی کریم علیہ الصلوۃ دی سیرت تے عمل کرنے دی رب تعالیٰ سانوں سارے نوں توفیق عطا فرمائے۔ آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔